اساتھے کرم خاص ہے، پیدا کیتا ہے مسلم گھرانے دے وچ۔ مہربانی، مہربانی۔ کہ تیرا مالک اساتھے کرم خاص ہے، پیدا کیتا ہے مسلم گھرانے دے وچ، نالے امتی بنائے حبیب اپنے دا، ہوسی بخشش چلو اس بہانے دے وچ۔ اور تیری رحمت دے مڑ وی طلبگار ہیں، بھاویں بدکار ہیں بہوں زمانے دے وچ۔ سانوں اجمل توں بس اپنا محتاج رکھ، کمی کیہڑی ہے تیرے خزانے دے وچ۔ اس توں بعد اک شعر میں اپنے والد محترم دی یاد ہے کہ ساڈی دنیا اجڑ گئی جدن اساں تیری شفقت توں محروم ہو گئے۔ کہ ساڈی دنیا اجڑ گئی جدن اساں تیری شفقت توں محروم ہو گئے۔ کڑ ترٹ گئے جیڈے شینہہ آسے، پد اپنے ادن ملوم ہو گئے۔ اور متی دیون جوگا ہی کوئی نہ بچیا، سنگتاں دے ختم ہجوم ہو گئے۔ کیہڑے اجمل وسدے بھان اساڈے، اساں جیندیاں جی مرحوم ہو گئے۔ مہربانی۔ اس توں بعد اک شعر میرے استاد محترم دا، جناب عمر حیات محسن صاحب، کہ آپے محسن فرق نتری ویندن ہر بشر دے ذہن ذہین اچ۔ ہوئے حکم بلند پروازاں دے، رہی سکت نہ جدن شہین اچ۔ اور ساڈی جند پند محسن ٹر گئی آئی، وٹ ویکھے جدن جبین اچ۔ اوہدی اکھ چوں ڈھہہ کے گل گل تائیں اساں لہہ گئے آپ زمین۔ مہربانی۔ کہ پانی چھیکڑی شاید کیاریاں نوں اے، جو دکھ جرات توں زید ہو گئے۔ غربت دے تنگ زندان دے وچ میرے جذبے قید ہو گئے ہن۔ اور مویاں منہ تے اجمل امسن یا نہیں، دور اتنے شہید ہو گئے ہن۔ ایہو سوچی رکھنا عمر توں پہلے تائیں وال سفید ہو گئے ہن۔ مہربانی۔